بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ومن يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا وهادينا ومرشدنا محمد عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون صدق الله مولانا العظيم
وقال النبي صلى الله عليه وسلم فإن الله عز وجل وملائكته يصلون على المتسحرين. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم. یا رب تیرے کرم کا در فیض باز ہے، بندے کو ناز ہے کہ تو بندہ نواز ہے، بیچارگی کے وقت کا بس تو ہی ساڈے رب جی، بس تو ہی چارہ ساز ہے، بندہ نیاز مند ہے پر تو بے نیاز ہے. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه. حمد و ثنا اللہ مالک العلام ذو الجلال والاکرام واسطے، درود و سلام آقائے دو جہاں پیغمبر رحمت رحمت کل ہادی السبل خاتم الرسل جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وصحبہ وسلم واسطے، ذی وقار معزز دوستو بزرگو بھائیو، سماعت فرمانے والی معززات سامعات، اسلامی ماؤں اور بہنوں، دعا ہے کہ اللہ مالک الملک ساڈا رمضان المبارک دی مناسبت دے نال اج رمضان المبارک دا پہلا خطبہ جمعہ اللہ تعالی اپنی بارگاہ دے اندر ساڈا ساریاں دا قبول و منظور فرمائے. پیارے بھائیو، رمضان المبارک دا مہینہ بڑا ہی سعادتاں والا، بڑا ہی برکتاں والا، بڑا ہی عظیم الشان مہینہ ساڈی قوم نو اللہ جانے کی ہو گیا ہے، رب نو بھول گئی، اودے رسول نو بھول گئی. یقین کرو کہ میں ایک بات پڑھدا پیا کہ امام مالک رحمت اللہ علیہ، کون امام مالک رحمت اللہ؟ او امام مالک جو نبی دے روزے مبارک دے نال اپنی ٹیک مبارک لگا کر کے حدیث دا درس دینے والے، حدیث دا سبق پڑھانے والے، انہاں دے کولے ایک بندہ دور دراز تو سفر کرتا ہویا آیا، بڑی دور تو آیا، کافی دن انہوں سفر چ لگ گئے، چلیا سفر چ رمضان تو پہلے، لیکن جدو مسجد نبوی دے اندر پہنچیا
رمضان دا مہینہ شروع ہو چکیا سی، آ کر کے آن والا سائل عرض کردا ہے جناب امام مالک رحمت اللہ علیہ نو، عرض کردا ہے میں بڑی دور دراز تو بڑے دنوں تو سفر دے اندر تساں دے کولو دین دا ایک مسئلہ پوچھنے واسطے، ایک مسئلہ سمجھنے واسطے میں تساں دے کولے حاضر ہویا۔ امام مالک رحمت اللہ علیہ فرمان لگے، حالانکہ دین دا مسئلہ دسنا بھی دین اور ثواب دا کم ہے اور سننا بھی سمجھنا بھی ثواب دا کم ہے۔ امام مالک رحمت اللہ علیہ نے فرمایا، فرمانے لگے تینوں پتہ نہیں رمضان دا مہینہ شروع ہو گیا ہے، یہ دے اندر امام مالک کسے نال گفتگو کیتا کر دے نہیں، صرف اور صرف اللہ دی عبادت کیتا کر دن۔ رمضان دا مہینہ آئمہ محدثین دے نزدیک، صحابہ کرام دے نزدیک، جناب محمد صلی اللہ علیہ وسلم دے نزدیک اتنا اہم مہینہ، عبادت دے اندر، صدقات دے اندر، خیرات دے اندر اتنا اہم مہینہ۔ میں افسوس صد افسوس نال اے بات کہاں گا، ساڈی قوم بھل گئی، ساڈی قوم انہاں باتاں تو غافل ہو گئی، انہاں نو اسی انشاءاللہ اسی اس بات دی اصلاح دا ایک جو اپنا فریضہ لے کر کے اٹھے ہوئے ہیں، انشاءاللہ قوم نو صحیح رستے تے لے آنے دی کوشش کرنے ہیں۔ دعا کریے کہ اللہ اب ساڈی قوم نو صحیح رستے تے آنے دی توفیق عطا فرمائے۔ آؤ آ کر کے اس دین دیاں باتاں نو سنیے تے سنائیے کہ کیویں نا کہ نبی صلی اللہ علیہ وسلم دے صحابہ اور آپ دے مننے والے جڑے آئمہ محدثین اسلاف صالحین اور رمضان دا چھے چھے مہینے انتظار کیتا کر دے سن، کتنی کتنی دیر ہے، چھے چھے مہینے انتظار کیتا کر دے سن، اور جدو رمضان گزر جاندا پانچ پانچ چھے چھے مہینے اللہ دے حضور اے ہوئی دعا کرتے رہندے کہ اللہ ساڈی رمضان دی عبادت نو قبول فرما لے، ہاں اے رمضان دے نال لگاؤ، لیکن ساڈا رمضان المبارک دے نال لگاؤ، بالکل ساڈا رمضان دے نال لگاؤ نہیں۔ اللہ دا قرآن پڑھیے، مالک الملک نے فرمایا یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام، اے ایمان والیو تہاڈے تے روزیاں نو فرض کر دتا گیا ہے، کما کتب الذین من قبلکم، جس طرح تہاڈے تو پہلے لوگاں تے رمضان دے روزے روزیاں نو فرض کر دتا گیا، تہاڈے تو پہلے لوگاں تے روزیاں نو فرض کر دتا گیا، اسی طرح تہاڈے تے بھی روزیاں نو فرض کر دتا گیا ہے۔ کیوں کر کے فرض کرتا گیا ہے؟ لعلکم تتقون، تاکہ تسی پرہیزگار بن جاؤ، اللہ دے کولو ڈرن لگ پو، اللہ دے کولو آہوزاری تے عاجزی کرن لگ پو، اپنے اللہ دے حضور اپنے تعلق نو مضبوط کر لو، رابطے نو مضبوط کر لو، اپنے رب دا قرب حاصل کر لو۔ میں تقوی تے انشاءاللہ اگلا خطبہ بیان کراں گا، مختصر تقوی دی تمہید، میں مختصر تقوی دا مفہوم میں ایویں بیان کراں۔ تقوی کیا جاندا ہے؟ اپنے درمیان تے گناہ دے درمیان ایک آہنی دیوار نو تقوی کیا جاندا ہے کہ گناہ تہاڈے تک پہنچ نہ سکے، اللہ دا ڈر تہاڈے دل دے اندر اتنا زیادہ ہووے نا۔ رمضان المبارک دا اصل مفہوم، رمضان المبارک دا اصل مقصد اے ہے نا اسی متقی بن جائیے، ساڈا رجوع رب دے نال ہو جاوے، ساڈیاں گلاں تے ساڈا قرب رب دے نال ہو جاوے، اے ہے نا رمضان دا مفہوم۔ حضرت طلحہ بن عبید اللہ رضی اللہ تعالی بیان
بیان فرماندے ہیں میرے نبی دی خدمت اقدس دے وچ دو بندے آئے آ کر کے بیک وقت اسلام قبول کیتا، ادھروں جہاد دا مارکا سج گیا، ایک بندہ جہاد اندر شامل ہویا جہاد کر کے شہید ہو گیا، دوسرا بندہ ایک سال تو بعد اپنے اللہ نو جا کر کے ملیا، دوسرا بندہ سال بعد تبھی موت دے نال وفات پائی۔ حضرت طلحہ بن عبید اللہ رضی اللہ تعالی نو بیان فرماندے ہیں میں کی ویکھنا خواب دی حالت دے اندر، میں دیکھنا جہاد کرنے والا اللہ دے رستے دے اندر شہید ہونے والا بندہ بعد دے اندر جنت دے اندر جاندا پیا ہے، جو بندہ بعد دے اندر فوت ہویا وہ بندہ پہلے جنت دے اندر داخل ہوندا پیا ہے۔ حضرت طلحہ بن عبید اللہ پریشان ہو گئے، صبح ہوئی اللہ دے نبی دی خدمت وچ حاضر ہوئے، آ کر کے عرض کر دیں اللہ دے رسول فلاں فلاں دو بندے، جی فلاں فلاں بندے وہ تہاڈی خدمت وچ حاضر ہوئے، جی حاضر ہوئے، آ کر کے دونوں اسلام قبول کیتا، ہاں اسلام قبول کیتا۔ حضرت طلحہ بن عبید اللہ اپنا خواب اللہ دے نبی دی خدمت وچ کر دینے نا، اللہ دے نبی جی میں دیکھنا بعد اندر فوت ہونے والا تبھی موت فوت ہونے والا او شہید دے نالو پہلے جنت اندر داخل ہوندا پیا ہے۔ میرے نبی دی کوفر و تسلیب نال دھلی ہوئی زبان میں موتی پرولے، آپ فرمان لگے، میرے نبی نے فرمایا کیا اس بندے نے بات والے بندے نے ایک سال اور نہیں پایا، جی اللہ دے رسول انہیں ایک سال اور بھی پایا، آپ نے فرمایا انہیں رمضان دے روزے رکھے، جی اللہ دے رسول رمضان دے روزے رکھے، فرمایا اللہ نے رمضان دے روزیاں دی برکت دے نال اللہ نے انہوں شہید نالو پہلے جنت الاٹ فرما دیتی۔ اے جے رمضان دے روزے، اللہ ہو اللہ اللہ، بہت ساریاں باتاں، بات لمبی ہو جائے گی نا، اللہ ہو اللہ اللہ، اے رمضان دی بشارت نا جیدے بارے دے اندر رسول اللہ صلی اللہ علیہ وسلم جدو رمضان آن لگتا میرے نبی اپنے صحابہ نو بشارتاں سنایا کر دے، خوشخبریاں سنایا کر دے، میرے نبی فرمایا کر دے اتاکم رمضان، اے صحابیو تہاڈے کول اس طرح دا مہینہ آ رہا ہے، شہر مبارک بڑا برکت مہینہ، فرض اللہ عز و جل علیکم صیامہ، اللہ نے اس مہینے دے اندر تہاڈے تے روزیاں نو فرض فرما دتا ہے نا، تفتح فیہ ابواب الجنتی، اللہ اس مہینے دے اندر جنت دے دروازے نو کھول دیندے نے، سبحان اللہ، اللہ تعالی مال وتغلق فیہ ابواب الجحیم، اللہ اس مہینے دی برکت دے نال جہنم دے دروازے نو بند فرما دیندے، اتنا برکتاں والا مہینہ۔ اگے فرمایا واتو غلو فیہ مرادۃ الشیاطین، شیاطین بہت زیادہ جو سرکش شیاطین ہویا کر دین انہاں نو جکڑ دیتا جاندا ہے نا، نالے فرمایا للہ فیہ لیلا، ایدی اندر اللہ نے تہاڈے واسطے ایک ایسی رات رکھیے آخری تاک راتاں دے وچوں، آخری پنج تاک راتاں دے وچوں، جو رات اللہ نے ہزار مہینے دی عبادت تو اللہ نے بہتر قرار دیتا ہے، اتنی عظیم شان رات دیتی ہے نا۔ پھر فرمایا من حرم خیرہا
فقد حرم، جو بندہ اس چیز تو، اس خیر و برکت تو، اس اچھے دن تو، اس رحمت فضل والے دن تو محروم ہو گیا، وہ یقین جان لو وہ اللہ دے دربار دے وچوں محروم ہو گیا، وہ بندہ ماریا گیا، وہ بندے نے دنیا تے کچھ نہیں کمایا، اس بندے نے دنیا تے کچھ نہیں جے حاصل فرمایا۔ رمضان دے خصائص دیکھ دے جاؤ، خصوصیات رمضان المبارک دیا سمجھ دے جاؤ نا، سب تو بڑی خصوصیت یہ ہے کہ اللہ نے اس مہینے دے اندر اس غلام پاک نو اتاریا۔ سبحان اللہ، اللہ دا قرآن بولیا، مالک الملک نے فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن، اللہ نے اس مہینے دے اندر اس بابرکت کلام نو اتاریا۔ فرمایا نال فرمایا نا ہدل سی، اس دے اندر لوگاں واسطے ہدایت رکھ دیتی گئی ہے، رہنمائی رکھ دیتی گئی ہے، اصول و ضوابط زندگی دے نشیب و فراز دے اللہ نے قوانین دے اندر متعارف فرما دیتے۔ اے دے اندر ساڈا چلنا تے ٹرنا تے پھرنا، بیٹھنا تے اٹھنا تے کھلونا، ہر چیز اللہ نے دے اندر درج فرما دیتی۔ فرمایا وَبَيِّنَاتِ مِنَ الْهُدَى والفرقان، اللہ نے فرق کرن والیاں نشانیاں دے اندر رکھ دیتیاں۔ اللہ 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 اللہ، بات نو اگے لے کر کے جائیے کہ دوسری بات کہ اللہ اس مہینے دے اندر جہنم تو آزادی عطا فرماندا ہے۔ وہ کیویں؟ میرے نبی صلی اللہ علیہ وسلم نے بیان فرمایا، حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی نے بیان فرماندے، میرے نبی نے فرمایا ان اللہ تبارک و تعالی، اللہ جو بڑائی ببرکت، بڑائی بلند، بڑائی مقام والا، بڑائی شان والا، او اللہ رمضان المبارک دی اندر فی کل یوم و لیلت، اللہ تعالی اس مہینے دے ہر دل تے ہر رات نو اللہ لوگاں نو جہنم تو آزادی عطا فرماندا ہے۔ اتنا عظیم مہینہ، اللہ اللہ اللہ، نال فرمایا وَإِنَّ لِكُلِّ مُسْلِمٍ، اللہ تعالی ہر مسلمان دی، اللہ تعالی فی کل یوم و لیلت، ہر دل اور ہر رات دے اندر اللہ تعالی دعوتن مستجابتن، اللہ ہر دل اور ہر رات نو، ہر مسلمان دی ہر دعا نو اللہ قبول فرماندا ہے۔ اتنا عظیم مہینہ، اپنے کولوں بات نہیں کردا پیا۔ صحیح روایات دے اندروں جو بندہ جہنم تو آزادی پا گیا، جہنم دے وچوں نکال لیا گیا، اللہ دا قرآن انہاں دے بارے بیان فرماندا ہے فَمَن زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةِ، جو بندہ جہنم تو آزاد کر لیا گیا اور جنت اندر داخل کر لیا گیا، اللہ فرماندے نے فَقَدْ فَاز، اے ہوئی اصل اندر، حقیقت دے اندر، صحیح معنی دے اندر، اے ہوئی بندہ ہے جڑا کامیاب ترین بندہ ہے۔ سبحان اللہ، اے رمضان دا، رمضان المبارک دا ہے اے امتیاز ہے نا کہ رمضان دے اندر اے چیزاں نے، اور رمضان دے اندر اے برکات اللہ نے رکھیاں ہوئیاں نے۔ اگلی بات سنیے کہ رمضان دے اندر نبی صلی اللہ علیہ وسلم ایک انصاری خاتون نو فرما رہے نے نا، آپ فرما رہے نے کہ انصاری خاتون فرما رہے نے
کہ تو ساڈے نال عمرہ کرنا پسند کیوں نہیں کردی؟ جی اللہ دے رسول تو ساڈے نال عمرہ کیویں ادا کیتا جائے گا؟ میرے نبی نے فرمایا جدو رمضان دا مہینہ آئے تو جا کر کے عمرہ کری، اللہ تینوں ایویں ہی ثواب عطا فرمائے گا جویں تو میں محمد دے نال عمرہ کیتا ہے۔ ہاں اور رمضان دے عمرے نو اللہ تعالی حج دے برابر ثواب عطا فرما دیندا ہے۔ ہر امتی دا فرض سی کہ اللہ دے نبی دے نال جا کر کے حج کردا۔ جو بندہ رمضان دے اندر جا کر کے اللہ دی بارگاہ دے اندر بیت اللہ دے اندر رمضان دے مہینے دے اندر عمرے دی ادائیگی کردا ہے، او دی او قضائی اللہ پوری فرما دیندا ہے، ہوندا ایویں ہی ہوندا ہے جویں انہیں اللہ دے نبی دے نال حج فرمایا۔ اتنا مقام رمضان دے مہینے دا، اتنی فضیلت رمضان دے مہینے دی۔ اور رمضان المبارک دے اندر ضروری عمل کون کیڑے عمل نے نا جنہاں نوں کیتا جاوے؟ سب تو پہلی بات کہ امت نوں روزے دے اندر پابندی کرنی چاہی دی ہے۔ ساڈے اکثر لوگ روزے تو دور ہو گئے، اللہ تعالیٰ معاف فرمائے۔ عام روزہ نپلی روزے دے بارے میرے نبی دی کوفر و تسلیم نال دھلی ہوئی زبان میں موتی پھرولے، آپ فرمان لگے جو بندہ اللہ دی رضا دی خاطر کوئی عام نفلی روزہ رکھ دے، اللہ او دے چہرے نو جہنم تو 70 سال دور فرما دیں دے۔ ایک روزے دا، نبلی روزے دا اتنا ثواب، یہ تو پھر فرضی ہے نا۔ جے دے وچ فرمایا نا قرآن پاک دے اندر فرمایا فمن شہید منکم الشہر فلیصم، فرمایا او بندہ جو رمضان دا مہینہ پائے او دے واسطے ضروری ہے کہ رمضان دے روزے رکھے۔ میرا حکم نہیں، میرے وڈے دا حکم نہیں، کسے چودھری تے نواب دا حکم نہیں، اے حکم کیدا ہے؟ اللہ دا حکم ہے۔ تے اللہ دا حکم نہ منن والا پھر رب دا مقرب ہو سکتا ہے؟ رب دا محبوب ہو سکتا ہے؟ او دی کوئی نیکی قبول ہو سکتی ہے؟ جڑا بندہ رب دے حکماں نوں نہ مننے، اللہ ہو اللہ اللہ۔ اگے پھر ان دی میں وضاحت کراں گا اگے جا کر کے انشاءاللہ، کہ رمضان المبارک دے اندر دیکھو نا کہ اللہ تعالی نے رمضان دے مہینے دی وجہ تو اللہ نے بڑا اجر و ثواب رکھ دیتا، بڑیاں برکتاں رکھ دیتیاں اور بڑے ہی اللہ نے بھلائیاں رکھ دیتیاں۔ کہ ہم فرمایا ہے نا نبی صلی اللہ علیہ وسلم نے من صام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه۔ میرے نبی نے فرمایا جو بندہ رمضان المبارک دا مہینہ پائے پھرے دی اندر ثواب دی نیت دے نال، اللہ دے کولو اجر حاصل کرنے دی نیت دے نال روزے رکھے، قرآن دی تلاوت کرے، رات نو قیام کرے، اللہ دے نبی نے فرمایا غفر له ما تقدم من ذنبه، اللہ او دے سارے سب کا گناہ معاف فرما دیندا ہے۔ اتنا عظیم مہینہ رمضان دا مہینہ جدے بارے دے اندر پورے دا پورا روزہ برکت، روزہ تے حالانکہ منہ بند کرنے دا نام ہے، کھانے پینے تو منہ بند کر لینا، جھوٹ بولنے تو منہ بند کر لینا، بہتان درازی تو منہ بند کر لینا، کسے دے نال دھوکہ کرنے تو منہ بند کر لینا، روزہ دا نام ہے۔ مگر اللہ نے اس مہینے دے ہر عمل دے اندر بڑیاں برکات رکھ دیتیاں نے نا، کہ میرے نبی نے فرمایا اے صحابہ سحری کریا کرو، اللہ دے حضور سحری کریا کرو، سحری دے اندر برکتاں رکھیاں نے نا۔ کیوں پہلیاں قومہ سحری نہیں کیتا کر دیاں سن؟ اے مسلمان دا تے غیر مسلمان دا فرق ہے، عیسائی اور یہودی بغیر سحری تو روزہ رکھیا کر دینے۔ فرمایا پاوے تانو ایک گھٹ پانی دا نصیب ہو جاوے او پی کر کے سحری کر لیا کرو۔ پھر اگے فرمایا فَإِنَّ اللَّهَ تَعَالَى عَزَّ وَجَلَّا، تُسی نہیں جان دے بے شک اللہ اتو ملائکتہو، اللہ تے او دے فرشتے، اللہ تے او دے فرشتے یسلون علی المتسحرین۔
تحریک کرن والے تے درود بھیج دیو. ہاں اتنی فضیلت روزے رکھنے دی فضیلت, روزہ نبھانے دی فضیلت, افطاری دے وقت دی اگے جا کر کے بات آئے گی نا. اور دیکھو نا ہر عمل بندہ نماز پڑھ دے فرشتے لکھ لیں دے, صدقہ کر دے فرشتے لکھ لیں دے, کسے نال نیکی کر دے فرشتے لکھ لیں دے, ہر عمل فرشتے لکھ لیں دے نا. ایویں طرح رمضان دا روزہ رکھ دے نا اللہ دے حضور, اللہ دے حضور فرشتے جا کر کے حاضر ہوئے, اللہ جی نماز دا اجر تے لکھ لیا, نماز دا اجر لکھ لیا, ایدے صدقے دا اجر لکھ لیا, خیرات دا اجر لکھ لیا, اب ہمسائیگی دا اجر لکھ لیا, اچھے سلوک دے اچھے اخلاق دا اجر لکھ لیا, اللہ جی تیرے بندے دے روزے دا کی اجر لکھیے. اللہ تعالیٰ فرماندے نا اے بندے نے میرے واسطے روزہ رکھیا, میری رضا اور خوشنودی واسطے روزہ رکھیا, تسی صرف روزہ رکھ, روزہ رکھنے والے دا نام دے اگے ایدا روزہ لکھ دو, ایدا عمل میں خود دیاں گا. عمل کیویں خود ملے گا نا, ایک روایت دے اندر آندا ہے نا انا سومولی, روزہ اس بندے میرے واسطے رکھیا ہے نا, وہ انا اجزا بھی میں ہی دی جزا. ہاں جی دی جزا اللہ خود ہو جان, انہوں کاٹا پی سکتا ہے, انہوں نقصان ہو سکتا ہے, انہوں کسے طرح دی کوئی پریشانی واقعہ ہو سکتی ہے, نہیں کسے صورت نہیں ہو سکتی. دیکھو نا کہ پھر نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا, حضرت امامہ باہلی رحمت اللہ رضی اللہ تعالیٰ نے بیان فرما دے نا کہ نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جو بندہ روزہ رکھ دے کہ روزے جیسا عمل کوئی ایدے برابر ہو سکتا نہیں. یاد رکھ لو دوسری حدیث میں یاد آ گئی, نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کوئی بندہ اگر جان بجھ کر کے رمضان دا روزہ چھڑ دوے, جان بجھ کر کے رمضان دا روزہ چھڑ دوے, او پوری زندگی روزے رکھدا رہے رمضان دے ایک روزے نو پہنچ سکدا نہیں. اتنے عظیم دن جڑے ساڈے ہتھاں دے اندروں, اتنی اہم گھڑیاں جڑیاں ساڈے ہتھاں دے وچوں نکلدیاں جاندیاں نے, اسی ایدے تے دسترت کریے اے نہیں بلکہ اسی انہاں نو چھڑ دے پئے ہاں, اپنی سستی دے اندر کاہلی دے اندر انہاں چیزاں نو اسی چھڑ دے پئے ہاں نا. نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے روزے دار ہی ہے نا جنوں اللہ دو خوشیاں نصیب فرماندا ہے. کتنیاں خوشیاں؟ دو خوشیاں. ایک تے دیکھو کوئی ایک کام ہوندا ہے او دے بدلے اندر خوشی بھی ایک ہی ہویا کر دی ہے, لیکن روزہ اے ہے کہ روزے دے بدلے دے اندر اللہ انہوں دو خوشیاں عطا فرماندا ہے. کہ اللہ دے نبی نے فرمایا نا کہ جدوں اے روزہ افطار کرتا ہے تے اللہ تے حضور عرض کرتا ہے اللہ تیرا شکر ہے تمہیں نو روزہ پورا نبھانے دی توفیق عطا فرمائی. ہاں دوسری خوشی ایک القیامت والے دن جدو اللہ دے نال ملاقات کرے گا انو کوئی پریشانی نہیں ہوئے گی. ہاں اے روزے دار دی خوشی ہے نا. اے دے تو بعد حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نو بیان فرماندے نے نا جو بندہ روزہ رکھ دائے نا روزہ او دے واسطے ڈھال ہویا کرتا ہے. کہ دے واسطے ڈھال؟ میرے نبی نے فرمایا کہ او بندہ روزہ رکھ کر کے گالی تو پرہیز کرے, جھوٹ تو پرہیز کرے, بہتان تو پرہیز کرے, ادھر فریب اور دھوکے تو, اس طرح دیا گابا گلاں باتاں تو پرہیز کرے. اگر وہ پرہیز نہیں کرتا اللہ دے حضور او دا روزہ کوئی قابل قبول نہیں, او دا بھکیا رہنا کوئی قابل قبول نہیں, او دی عبادت کوئی قابل قبول نہیں. جو بندہ رمضان دے اندر روزہ رکھ کر کے ساریاں باتاں تے عمل کردا ہے نا, حضرت سہل بن سعد رضی اللہ تعالی عنہ بیان فرماندے ہیں میرے نبی نے فرمایا آپ کی کفر و تسلیم نال دھلی ہوئی زبان میں موتی پرولے, آپ
فرمان لگے جو بندہ دنیا دے اندر روزے رکھ دے نا کل قیامت والے دن اللہ نے انہاں دے پروٹوکول واسطے اللہ نے انہاں دے اللہ نے انہاں دی مہمان نوازی واسطے اللہ تعالی نے انہاں دے شان اور مقام دی وجہ تو اللہ نے جنت دا ایک ایسا دروازہ بنایا ہے جدا نام باب الریان رکھ دیتا ہے روزے داراں واسطے سپیشل جگہ رکھ دیتی ہے نا اللہ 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 اے نا جنتی جنتی جدو جنت دے اندر چلے جان گے روزے جدو چلے جان گے نا لمبی بات نہیں اگلی بات کریے وقت جو مختصر رہ گیا ہے نا میرے نبی نے فرمایا روزہ کل قیامت والے دن شفاعت کرے گا اللہ دے حضور شفاعت کرے گا ایک بندہ رمضان دے اندر روزے رکھنے والا رات نو تراوی دے اندر قیام کرنے والا دن وقت نکال کر کے قرآن پاک دی تلاوت کرنے والا میرے نبی نے فرمایا اے بندہ جدو اللہ دے دربار دے اندر پیش کیتا جائے گا نا میرے نبی نے فرمایا کہ ادھروں اس بندے دے بندے دے واسطے روزہ آ جائے گا آ کر کے کہے گا نا یقول الصیام اے رب منعت الطعام والشہوا اے روزہ آ کر کے کہے گا اللہ جی اس بندے نے میری وجہ تو شہوت نو چھڑ دیتا کھانے پینے نو چھڑ دیتا اپنی خواہشات نو چھڑ دیتا میری وجہ تو انہیں دنیا داری ترک کر دیتی اے اللہ اللہ جی اللہ جی فی فی شفا فشفی عنیفی اللہ میری سفارش نو اس بندے دی اکندر قبول فرما لے مالک الملک حلے تک روزے دی گل سنی رہے ہون گے نا ادھر قرآن آ جائے گا نا ویقول القرآن قرآن آ جائے گا نا آ کر کے کہے گا مناتہم نوم بل نوم باللیلی آ کر کے کہے گا اللہ جی میری وجہ تو قرآن اللہ دے حضور قیامت والے دن پیش ہو کر کے کہے گا اللہ جی میری وجہ تو اے رات نو آرام نہیں فرماندا سی چھوٹیاں چھوٹیاں راتاں گرمی دے دن مگر رات نو آ کر کے مینو سننے واسطے آ کر کے تراوی دے اندر کھڑا ہو جاندا وقت ملدا مینو اٹھا کر کے بالا طاق دے وچوں مینو اٹھا کر کے میریاں تلاوتاں شروع کر دیندا وقت ملدا میرا ترجمہ تے میری تفسیر سمجھن لگ پندا اللہ جی فشفعنی فی اللہ میری سفارش میرے پڑھنے والے دیا کندر قبول فرما لے مالک الملک فیو شفان اللہ دونوں دی سفارش قبول فرما لیں گے ہاں روزے دے اتنی برکت روزے دے اتنے عمل اتنے فضائل روزے دے اتنی شان روزے دے اتنے مقام ہاں جی آپ افطاری دے وقت بندے دے منہ دے وچوں پیٹ خالی رہ رہ کر کے ایک سمیل آن لگ پندی ہے او سمیل اللہ نو سمیل لگ دی نہیں او بو نہیں لگ دی بلکہ اللہ تعالیٰ فرما دینا اللہ دے ہاں میرے نبی نے فرمایا نا میرے نبی فرمانے نے والذی نفسی محمد بیدی میں نبی محمد اس ذات دی قسم کھا کر کے کہنا جدے قبضے ہاتھ دے اندر میں محمد دی جاننا روزے دار دی پو اللہ نو کستوریاں تو زیادہ خوبصورت لگ دیئے اتنا روزے دا مقام اتنا روزے دا شان اللہ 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 روزے دار اگر حالت روزہ دی اندر فوت ہو جاوے نا حضرت حذیفہ بن یمان رضی اللہ تعالیٰ نو بیان فرما دینے نا میرے نبی نے فرمایا جو بندہ حالت ایمان دی اندر فوت ہو گیا اللہ نو صدی جنت عطا فرمائے گا اے جے روزے دا مقام اللہ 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 روزہ ایک ایسا عمل ہے جو جنت دے اندر لجانے دا سبب بندا ہے نا اے دے بارے اندر میرے نبی نے فرمایا جو بندہ روزے رکھدا ہے نا اللہ روزیاں دی برکت دے نال اونوں
جنت ضرور عطا فرمائے گا۔ مختصر بات کردا پیانا، اگے بات سنو۔ روزے خوراں دا انجام، روزے چھڑنے والے کن کھول کر کے اچھے طریقے نال ذہن نشین کر لو۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، بغیر روزے تو، بغیر شرعی عذر تو بندہ بیمار نہیں، بندے نو کوئی مسئلہ نہیں، پھر بھی بندہ روزہ چھڑنے والا، روزہ خوری کرنے والا۔ حضرت ابو امامہ باہلی رضی اللہ تعالی عنہ بیان فرماندے نے، میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، ایک مرتبہ میں اپنے بستر تے آرام فرماندا پیا، میرے کولے دو بندے آئے، آ کر کے مینوں ایک پہاڑ تے چڑھن دا حکم ارشاد کر دینے نا۔ میرے نبی فرماندے نے، میں دیکھنا پہاڑ دا رستہ بڑا گٹھن ہے نا، بڑا سخت راستہ ہے، بڑا دشوار راستہ ہے، مینوں حکم ہوندا ہے نا چڑھو، اللہ تو ہاڈے واسطے آسانی پیدا فرما دے گا۔ میں چڑھنا شروع کرنا، میں پہاڑ دی ایک چوٹی تے پہنچنا، مینوں چیخاں دی آواز آندی ہے، شور دی آواز آندی ہے، رونے دی آواز آندی ہے، ہائے ہائے تے بائے بائے دی آواز آن لگ پیندیاں نے۔ میرے نبی نے انہاں فرشتیاں کولو پوچھیا، اے کون بندے نے جڑے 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 آؤ بکا کر دے پئے نے نا، جڑے لوگ اتنا روندے پئے نے نا۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم نے انہاں دے کولو پوچھیا، نا فرشتیاں دے کولو، دیکھو نا انہاں لوگاں دا کی حال ہویا پیا ہے، انہاں دیاں براچاں چیریاں پئیاں نے نا، خون پیندا پیا ہے نا، براچاں گدی تک چیریاں ہوئیاں، منہ ایتھوں لے کر کے ایتھوں تک پھاڑیا ہویا۔ اللہ تعالی نے انہاں نوں الٹا لٹکایا ہویا، انہاں تے عذاب مسلط کیتا ہویا۔ میرے نبی پوچھ دینے نا فرشتیو، اے کون بندے نے؟ میرے نبی نوں دسیا گیا، اللہ دے نبی جی، تہاڈی امت دے افراد نے جڑے روزہ خوری کر دیں، روزہ جان بوجھ کر کے چھڑ دیں، اللہ رب روزے داروں نو کل قیامت والے دن وراچھاں پار کر کے الٹیاں لٹکا کر کے عذاب مسلط کرے گا۔ اللہ میری توبہ اللہ معاف فرمائے۔ اللہ ہو اللہ اللہ۔ اگلی بات کرتے جائیے نا کہ رمضان دے اندر قرآن دی زیادہ تلاوت کریا کرو، کثرت نال قرآن پڑھیا کرو، تلاوت نو اپنا معمول بنا لو۔ پھر میرے نبی نے جو فرمایا نا کہ قرآن دی تلاوت ایسی تلاوت ہے، جو بندہ ایک حرف پڑھتا ہے اللہ نو دس نیکیاں تا فرما دیندا ہے۔ اے مہینہ رمضان دا مہینہ جدی ایک نیکی دس بن جاندی ہے، اور دس والی ستر بن جاندی ہے۔ میرے تیرے اخلاص اور میری تیری خالص نیت دے نال اے ستر نہیں سات سو تک چلی جاندی ہے۔ اگر میری تیری نیت صاف ہے نا، اے سات سو تو انلمیٹڈ لا تعداد نیکیاں ہو جایا کر دیاں نے میرے تیرے دل دے اخلاص دی وجہ تو۔ اس کرتے قرآن زیادہ پڑھیا کرو، اے دی اندر دعا زیادہ کریا کرو، اللہ تعالی دعاواں نو قبول فرمان دے۔ اے دی اندر استغفار کریا کرو، اللہ تعالی اس مہینے دی اندر استغفار نو زیادہ پسند فرمایا کر دینا۔ آخری بات کریے، آخری گلاں دے وچوں کہ رمضان المبارک دی اندر جھوٹ تو بہتان تو، اس غیبت چگلی گالی گلوچ تانا تشنی تو ضروری پرہیز کرنا ہے نا۔ میرے نبی نے فرمایا، اس بندے دی اللہ نو کوئی ضرورت نہیں جڑا منہ بھی بند رکھے آ کچھ کھاوے پیوے بھی نہ، اور لگو باتاں بھی نہ چھڈے، گالیاں بھی کٹی جاوے، جھوٹ بھی بولی جاوے، فراڈ بھی کیتی جاوے، اللہ دے حضور او دا روزہ روزہ نہیں، یہ اللہ دے حضور او دی چیز، کوئی اللہ دے حضور او دی نیکی قبول نہیں کیتی جاندی۔ اکثر ساڈے لوگاں دے اندر غلط دعاواں پڑیاں جاندیاں نے، جی سحری دی نیت کر لئیے، افطاری دی نیت کر لئیے، نیت روزے دا نام ہے نا۔ آخری بات کر کے بات نو مکمل کریے نا، صرف افطاری دی ایک دعا ثابت ہے جدے بارے میں نے نبی نے فرمایا، رب الظما وابطلت العروق
میرے نبی بسم اللہ پڑھ کے خجور دے نال پانی دے نال اگر یا خشک خجور مل جاندی او دے نال روزہ افطار کر لیندے ساڈے تے افطاریاں دے وقت دسترخوان بھرے ہوئے ہوندے نے اسی اللہ دیاں نہ شکریاں کردے نظر آنے آ رب دیاں بغاوتاں کردے نظر آنے آ رب دے حکماں دی عدولی کردے نظر آنے آ میرے نبی جی صرف خجور نال روزہ افطار کیتا کردے سکی خجور یا تر خجور دے نال یا اینا جو کوئی چیز اگر میسر نہ ہوندی میرے نبی پانی نال روزہ افطار کر کے اللہ دا شکر ادا کیتا کردے اے جے روزے دی فضیلت اے جے روزے دی بسم اللہ پڑھ کے روزہ افطار کر لیا بعد وچ اللہ دے حضور کیا لا بغضنو وابتلت الروکو بج گئی پیاس اور تر لگا تر ہو گیا وتبت الاجر انشاء اللہ اللہ دے حضور اے دا اجر پایا جائے گا انشاءاللہ اللہ سانو اے دے اجر نال ضرور ضرور نوازن گے ایتھے کلام آ گیا نا بڑا خوبصورت آخری گل کریے تے بات مکائیے ایتھے ساڈے قاری بشیر احمد عزیزی صاحب تاندلیاں والا دے وہ لکھ دے نے نا فرماندے نے مومن علی موسم بہار آیا اے بن کے پھلاں دی مہکار آیا اے مومناں دے رزق ودھان آیا اے سارے گناہوں مٹان آیا دے ہاں فرماندے نے نا اگے کہندے نے تیرے میرے دل دا قرار آیا اے مومن علی موسم بہار آیا اے زندگی چ اللہ دا احسان ہے زندگی چ ماہ رمضان آیا جے ستیا نصیباں نو جگان آیا جے ماہ غفران کہندے نے بخشن والے نو ماہ غفران بخشن بخشش کروانے والا مہینہ ماہ غفران من ٹھار آیا جے مومن علی موسم بہار آیا ہے لوگوں برکات دا عظیم سایا جے میرے نبی دا فرمان سارا احادیث تے قرآن دیاں یاد دا ترجمہ میرے نبی نے فرمایا یا ایھا الناس قد اضلکم شہر عظیم اے لوگو برکات دا عظیم سایا جے دوزخ تھی کرنے آزاد آیا اے لے کے اخوت پیار آیا اے افطاری دا وقت ہوندا اے اسی کہنے فلاں صاحب تسی بھی آجو دسترخوان سجے ہوئے نے اخوت تے پیار آپس اندر ودھدا نظر آندا اے بڑھدا نظر آندا اے نا ایسے کر کے قاری صاحب لکھ دینے نا لے کے اخوت پیار آیا اے مومن علی موسم بہار آیا اے رکھ لئیے روزے تے قرآن پڑھیے رکھ لئیے روزے تے قرآن پڑھیے لگی سیڑھی جنتاں دی آئیے چڑھیے رکھ لئیے روزے تے قرآن پڑھیے لگی سیڑھی جنتاں دی آئیے چڑھیے نیکیاں دا بن کے انبار آیا اے مومن علی موسم بہار آیا اے جندرے شیطان تھی لگائے جاندے نے جنتاں بغات بھی سجائے جاندے نے جنتاں لی کرن تیار آیا اے مومن علی موسم بہار آیا اے بن کے پھلاں دی مہکار آیا اے مومن علی موسم بہار آیا اے بمالی
رمضان المبارک دا مہینہ ہے، صدقے خیرات دی بڑی فضیلت ہے، تے زیادہ تو زیادہ ود چڑھ کر کے میں کدی کیا نہیں، لیکن رمضان المبارک دے مہینے دے نال میں گل کہہ رہا کہ زیادہ تو زیادہ ادارے نال تعاون فرماؤ، کیونکہ ادارے دا کوئی تعاون نہیں، اپنے حضرت قاری یعقوب صاحب فیصل آبادی حافظ اللہ تعالی وہ جدو دے گئے نے یقین جانو سارے فنڈر بھی دوڑ گئے نے، قاری صاحب تے گئے نے مجبوری دی وجہ تو، تے جڑے ادارے نال تعاون کردے سنو بھی چلے گئے نے، صرف دو بندے نے میں انہوں کا نام بھی لے سکنا، جمعے دے اندر بھی آئے ہون گے، ایک ساتھی تے آندے نے چودھری عبد الشکور صاحب اور چودھری اکرم جٹ صاحب، دونوں دی طرف دو دو ہزار روپیہ آندا ہے، باقی کوئی مستقل تعاون نہیں کرتا، تے ادارے دا خیال کرو، رمضان دے اندر صدقے خیرات اور ہر طرح دی یہ ادارہ تہاڈا بہترین مصرف ہے، تہاڈی زکات دا خیرات دا تہاڈی نیکی واسطے اس جگہ دا زیادہ حق ہے، کیوں تہاڈے قریبی ہے اور ضرورت بھی زیادہ ہے، بعض اداریاں دے اندر تعاون ہویا کردا ہے لیکن اپنے ادارے اندر تعاون نہیں، اس کر کے یہ زیادہ حق بنتا ہے، یہ زیادہ تعاون کریا کرو، اللہ تعالیٰ قبول و منظور فرمائے۔ اچھا جی، یہ چھوٹے جے تھوڑے جے مسائل نے میں سمجھا دیا تھوڑے جے، کہ رمضان المبارک دے مہینے دے اندر ہر عاقل بالغ بندہ، عاقل بالغ سمجھ دے عقل رکھنے والا، بلوغت دی عمر نو پہنچنے والا، ہر عہدے تے روزہ فرض ہے، ہر عاقل بالغ تے روزہ فرض ہے۔ دوسری بات کہ نابالغ بچہ ہے، چھوٹا بچہ ہے، عہدے تے روزہ فرض نہیں، ہاں انہوں رکھواؤ تاکہ وہ دی عادت چ شامل ہو جائے، جس طرح نماز چھوٹے بچے نو اسی مسجد چ لے کر کے آنے ہیں، اور نبی پاک اپنے نواسیاں نو حسنین کریمین نو لے کر کے آیا کرتے سن، اسی طرح ہر چھوٹے بچے نو بھی، نابالغ بچے نو بھی روزہ رکھوایا جا سکتا ہے، تاکہ ایدی روزے دی اندر پریکٹس ہوے، ایدی روزے اندر ترتیب بنے، ایدی عادت اندر روزہ رکھنا شامل ہو جائے۔ ہاں تیسری بات، روزہ نہیں نبھا سکتا، چھوٹی جی مثال دینا، آج کل شوگر دا زیادہ مسئلہ ہے، شوگر والا بندہ وہ دے جسم دے اندر لب لبا پیدا نہیں ہوندا، انہوں خوراک تو بغیر وہ بچارہ نڈال ہو جاندہ ہے، یا تو دی شوگر بہت لو ہو جاندی ہے یا بہت تیز ہو جاندی ہے، تو اس کر کے وہ بندہ روزہ چھڑ سکتا ہے، بیمار بندہ جنہوں ڈاکٹر اجازت دین وہ بندہ روزہ چھڑ سکتا ہے، لیکن بعد اندر اگر وہ ٹھیک ہو جاوے روزے دی قضائی دے گا، اگر بیماری دائمی ہے تو پھر روزہ اپنی جگہ تے کسے نو روزہ رکھوائے گا۔ چوتھی بات، اے ہوئی حکم ان مخصوص عورتوں واسطے جڑیاں دودھ پلاندیاں نے یا حاملہ نے، جنہاں نو ڈاکٹر نے منع کر دیتا ہے کمزوری ہے، وہ بھی روزہ چھڑ سکدیاں نے، لیکن اے بھی عورتاں بعد اندر روزہ پورا کرنگیاں، بیماری دی حالت ہے عورتاں دی خاص، تو اس حالت اندر بھی روزہ چھڑ سکدیاں نے، دودھ پلان والی عورت یا حاملہ عورت وہ بھی روزہ چھڑ سکدی ہے، بعد وچ روزہ ضرور پورا کرے گی۔ اگلی بات، جو اور عورت وہ بھی یہ دے وچ ہی آ جائے گا کہ ولادت دے ایام دے اندر ہے، وہ بھی روزہ چھڑ سکدی ہے، ان بھی اجازت ہے، لیکن بعد اندر یہ بھی پورا کرے گی۔ چھٹی بات کہ وہ بندہ جدی بیماری ایسی ہے جنہوں یقین ہی نہیں کہ میں بیماری تو مڑ جاؤں گا ٹھیک ہو جاؤں گا، وہ بھی روزہ نہ رکھے، اپنا روزہ کسی نو رکھوا دے۔ اگے ستویں بات، پاگل ایک بندہ مجنون ہے، عقل دی کم نہیں کر دی، بھی کچھ ہوندے نے نا معاشرے اندر دماغی طور تے بچارے مفلوج ہوندے نے، انہاں تے بھی روزے دا کوئی حکم جڑا ہے، کیوں انہاں دے واسطے کہ انہاں دے جڑے پاگل یا ایسے بندے نے، انہاں دے جڑے وارثین نے، وہ کسی دوسرے نو انہاں دا روزہ رکھوا دیا کرن، تاکہ انہاں دا بھی عمل تے پیش ہونا ہے نا، اللہ دے حضور تے پیش ہونا ہے۔ اگلی بات، یا کوئی اضطراری حالت آ جاندی ہے، روزہ رکھیا ہویا ہے تے کوئی ایسا کم کرنا پی گیا ہے، نہر دے اندر کوئی بندے ڈبدے پئے نے، انہیں بار بار کڈنے نے سمندر اندر یا دریا دے اندر، یا حادثہ بن گیا ہے، اگ لگ گئی کسی بلڈنگ نوں، بار بار جانا پیندا ہے، آنا پیندا ہے، بھج دوڑ بہت زیادہ کرنی پیندی ہے، وہ بھی اس وقت روزہ چھڑ سکتا ہے، روزہ
چھڑ سکتا ہے کہ نبی پاک نے ایک جنگ دے موقع تے مشکل وقت آ گیا، آپ نے روزہ خود بھی چھڑ دیتا اور اپنے صحابہ نو بھی حکم دیتا، اور ایسا مسافر جڑا مسافر دے اندر روزہ پورا سفر دے اندر روزہ پورا نہیں کر سکتا وہ بھی روزہ چھڑ سکتا ہے، بعد اندر روزہ پورا کر لوے یا روزہ کسی نو رکھوا دے، لیکن اگر بیمار نہیں تو بعد اندر روزہ ضرور پورا کرے۔ پھر ایدے تو بعد اگلی بات یہ ہے کہ روزے دے احکام تے اے نے، اور روزے دے جڑی سحری ہے نا وہ آخری وقت اندر کرنی چاہیے، اور جڑی افطاری ہے پہلے وقت دے اندر کرنی چاہیے۔ اگلی بات کہ روزے دے اندر جو بندہ جھوٹ بولتا ہے، میں جمعے دے اندر بھی دسیا ہوتا روزہ قبول ہوتا نہیں، جو بندہ لغویات تو کم لیندا ہے، مطلب فضولیات ہی کیتی جاندا ہے، لطیفے سنائی جاندا ہے، قرآن پاک دی تلاوت نہیں کرتا، اللہ دا ذکر نہیں کرتا، رب دی عبادت نہیں کرتا، وہ بھی روزے دا انہوں کوئی فائدہ نہیں۔ جڑا بندہ رفض دا ارتکاب کرتا ہے، رفض دا مطلب ہے جنسی خواہشات کسی بھی طریقے دے نال پوریاں کرتا ہے، اللہ تعالیٰ وہ بھی روزہ قبول نہیں کرتا۔ اگر اپنی بیوی نال بندہ جنسی معاملات قائم کرتا ہے روزے دی حالت دے اندر، یا تو وہ غلام آزاد کرائے گا، یا دو مہینیاں دے پے در پے روزے رکھے گا، یا 60 مسکیناں نو کھانا کھلائے گا، یہ دے تو بغیر وہ دی نجات کوئی نہیں۔ اگلی بات کہ روزے دی حالت، روزے کن کن حالتاں دی اندر روزہ رکھیا جا سکتا ہے، اور روزے دی حالت اندر کی چیز، بندہ جنبی ہے غسل فرض ہے، بندہ سحری کھا سکتا ہے، سحری کھا کر کے بندہ بعد اندر غسل کر لے، بعد اندر نماز پڑھ لے، اور روزے دی حالت اندر مسواک بھی کیتی جا سکتی ہے، روزے دی حالت اندر کلی اور ناک اندر پانی چڑھایا جا سکتا ہے، زیادہ اتنے تک نہیں، اور روزے دی حالت دی اندر اپنی بیوی دا بوسو کنار بھی کیتا جا سکتا ہے، لیکن وہ دے اندر انزال نہ ہوئے، وہ دے اندر کوئی ایسی بات نہ ہوئے، اگر تسی کنٹرول رکھ دیو، قابو رکھ دیو تو پھر کر سکتے ہو، ادروائز اجازت نہیں۔ اگلی پنجویں بات یہ ہے کہ روزے دی حالت دے اندر کوئی ضروری ٹیکہ ہے اور لگوایا جا سکتا ہے، لیکن گلوکوز دا ٹیکہ یا بوتل یا خون چڑھانا یا خون لگوانا، ایسی چیز روزے دے نال خوراک دا یا طاقت دی کوئی چیز لگوانا، یہ دے نال روزہ جڑا ہے فاسد ہو جاندا ہے۔ اگلی بات روزے دی حالت دے اندر سنگھی لگوائی جا سکتی ہے۔ ستویں بات کہ روزے دی حالت اندر سرما پایا جا سکتا ہے۔ اٹھویں بات روزے دی حالت اندر کسی چیز دا ذائقہ بھی چکھیا جا سکتا ہے، زبان تے کوئی چیز رکھو او دا ذائقہ پتہ لگ جاندا ہے، کھادی نہیں جا سکتی، چکھیا جا سکتا ہے۔ اگلی بات کہ کوئی بندہ جان بوجھ کر کے روزہ ٹوٹ دا کیویں، جان بوجھ کر کے کوئی بندہ کوئی چیز کھا پی لوے روزہ ٹوٹ جاندا ہے، جان بوجھ کر کے کہہ کر دے روزہ ٹوٹ جاندا ہے، اپنے آپ آج میں او دا روزہ نہیں ٹوٹ دا، جان بوجھ کر کے کہہ کر دے او دا روزہ ٹوٹ جاندا ہے۔ اگلی بات کہ بندہ خواہشات پوریاں کرے کسی بھی طریقے دے نال او دا روزہ ٹوٹ جاندا ہے، خون وغیرہ لگواوے او دا روزہ ٹوٹ جاندا ہے۔ روزے دی حالت دی اندر عورت بیمار ہو جائے، سمجھ دے بے بڑے بندے، روزے دی حالت اندر عورت بیمار ہو جائے، مہواری وغیرہ آ جائے، تے او دا وی روزہ ٹوٹ جاندا ہے، بعد اندر ادا کرے گی۔ چھٹی بات کہ بندہ حالت بیداری دی اندر بندہ مشتزنی کر لوے، کوئی ایسا گندا کم کر لوے، او دا وی روزہ ٹوٹ جاندا ہے۔ اگے ستویں بات کہ روزے دی حالت اندر بندے دا خون ضائع ہو گیا، نکسیر پھٹ گئی ہے، پھر ڈاکٹرہ نے کیا کہ انہوں خون لگے گا تے بچے گا، جو دو انہوں خون لگے گا او دو دا روزہ ٹوٹ جائے گا، ہاں کوئی سٹ چوٹ چھوٹی موٹی لگ گئی ہے او خون بہن دینا روزہ نہیں ٹوٹے گا، یہ زیادہ خون بہ گیا ہے تے ڈاکٹرہ نے کیا نوہ خون لگے گا، ورنہ بندہ بچ نہیں سکتا، او دا بھی روزہ جڑا ٹوٹ جائے گا۔ اور قضائی یہ کہ بندے نو بعد اندر روزہ جڑا ہے پورا کر لینا چاہیے۔ مختصر رمضان مبارک دے احکام و مسائل سن، اور کسے بندے نو کوئی چیز انہاں دے وچوں سمجھ نہ آئی ہوے، انشاءاللہ میں جمعے تو بعد انہوں سمجھا دیاں گا۔ اللہ تعالیٰ کے دعا ہے کہ اللہ تعالیٰ اے دیتے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ منٹ ذرا پانچ زیادہ لگ گئے نے، لیکن مسائل ضروری سن، دسنے بھی ضروری سن، اہم بھی ضروری سن، تے اس کر کے میں بیان